جو ہو چکا ہے جو ہوگا حضور جانتے ہیں تیری عطا سے خدایا حضور تاجدار ختم نبوت الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء وعلى آلہ وأصحابہ أولي الصدق والصفاء اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید ان الدین عند اللہ الاسلام صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درش پڑھ لیں کہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سید المرسلین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین۔ آج دل کر رہا ہے کہ اقبال دے کلام تو شروع کریے، بالکل تھوڑے مزاج تو ہٹ کے میرے اپنے مزاج دے مطابق۔ خودی کا سینہا لا الہ الا اللہ، خودی ہے تیغ فسان لا الہ یہ نغمہ فصل گلوں لالا کا نہیں پابند، یہ نغمہ فصل گلوں لالا کا نہیں پابند، بہار ہو کے خزان لا علاقہ گون جائے حضور دے غلام کہہ رہے ہیں بہار ہو کہ خزان لا الہ۔ اور جناب اعلیٰ کہہ رہے ہیں مولانا صاحب سارے ادارے توڑے خلاف، سارے جناب اعلیٰ اتنا نہاد سیاسی جماعتہ توڑے خلاف، تسی اس سسٹم نے اندر نظام بدلو گے کہ آئے۔ اقبال فرماندہ ہے اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، اگرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، ہمیں ہے حکم اذان لا الہ، ہمیں ہے حکم اذان لا الہ، خودی ہے تیغ فسان لا الہ سنہا تاجدار ختم نبوت۔ اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبات کروڑا مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد
صدر محفل استاد العلماء مفتی اہل سنت حضرت علامہ مولانا مفتی محمد عبدالرشید صاحب دامت برکاتہم العالیہ، لائق صد وقار صد تکریم محافظ ناموس رسالت جناب مفتی محمد مصباح الدین صاحب دامت برکاتہم العالیہ، محافظ ختم نبوت و ناموس رسالت عزت مآب جناب مفتی محمد اکرام صاحب دامت برکاتہم العالیہ، محافظ ناموس رسالت عزت مآب جناب حافظ مظہر حسین صاحب دامت برکاتہم العالیہ، اسیر ناموس رسالت عاشق رسول عزت مآب جناب صوفی محمد شیر سیالوی صاحب دامت برکاتہم العالیہ، بانی محفل لائق صد وقار صد تکریم محافظ ناموس رسالت جناب محمد فاروق واگرہ صاحب، لائق صد وقار صد تکریم جناب حاجی محمد ظہور واگرہ صاحب، جناب حاجی محمد ممتاز صاحب، جناب محمد فیاض صاحب، محمد رمضان صاحب، اور پی پی 87 تحریک لبیک یا رسول اللہ یونین کونسل پکا گنجیرہ دے تمام نبی علیہ السلام دے عاشق اور غلام حضور دی عزت و ناموس تے پہرے دار، مالک اسا سارے دی حاضری اپنے فضل نال قبول فرمائے۔ حضرت علامہ مولانا محمد ہاشم رضوی صاحب خطیب پاکستان، آپ اور تمام علماء جو اس بابرکت اجتماع دے اندر تشریف فرمانے، کسی دا نام رہ گیا ہے تو پریشان نہیں ہونا، بابا جی فرمانے سن تو سن جنہ مالکہ واسطے آئے ہو، مالک تانوں بھی دیکھ رہے ہیں، ساڑھے جناب اعلیٰ ساڑھے دل بھی دیکھ رہے ہیں، تواڈے دل بھی دیکھ رہے ہیں، اور ساڑھے جناب اعلیٰ محبتاں دے معیار بھی دیکھ رہے ہیں۔ اللہ پاک اپنے فضل نال میری تواڈی حاضری قبول فرمائے۔ بچہ جناب محمد علی عثمان، اللہ تعالیٰ انہوں اپنی حفظ و امان رکھے اور نظر بد تو بچائے۔ ماحول بدلنا جتنا ایک ساڑھے واسچ ہے بدلنا چاہیے اور بدل بھی رہا ہے، کہ محفل شادی دی ہوئے، محفل جناب اعلیٰ خوشی دی ہوئے، غمی دی ہوئے، ساڑھے نزدیک اس وقت تک وہ محفل بام عروج تک نہیں پہنچتی جدوں تک وہ رسول اللہ دے دین دی گل نہ ہوئے۔ بڑا فضل ہویا میرے مالک دا، انہیں جولائی دے مہینے دے اندر کیسا موسم بنا دیتا ہے۔ یہ انہاں لوگوں واسطے جڑے کہندے نے مولویو ہر پاسوں حالات اوکھے نے، تنگیاں نے، عالم کفر تے انہاں دے اعلی کار چمچگیر کیویں دین نو آن دین گے تھے۔ میں کہ جڑا مالک جون جولائی وچ لوگوں نو کملا پوا سکدا ہے نا تے موسم بدل سکدا ہے، ایویں پتہ بھی نہیں لگنا تے پاکستان تے تخت رسول اللہ دا دین آ جائے۔ تواڈے ساڈے ایک ذمہ کم ہے کہ اسی اپنی استطاعت دے مطابق محنت کریے، کیونکہ میں پیور ایک سیاسی مولوی ہوں، میرے ذمہ جو کم ہے میں وہ تواڈے سامنے عرض کروں گا۔ میرے ذمہ کم ہے کہ میرے آقا و مولا دا او دین یا دین دا او پہلو جڑا ساڑی عوام الناس دی اکثریت نو پتہ نہیں ہے، میں اس حوالے نال تانوں روشناس کراواں۔ کسی نو میری گل نال اختلاف ہے، بالکل انہوں حق ہے کہ وہ میری اصلاح کرے، لیکن کم از کم اصلاح کرن دا حق اس بندے نو ہے جڑا ساڑھے نالوں اتنا زیادہ ضرور پڑھیا ہویا ہوئے کہ سانو آ کے جناب حضور دا دین سکھائے۔ ساڑھی اصلاح کرن قبلہ مفتی صاحب جیسے لوگ، ساڑھی اصلاح کرنے علماء جو سٹیج تے بیٹھے نے ایسے لوگ، اے حضور دے غلام جناب اعلیٰ ساڑھی اصلاح کرن کے مولانا صاحب اے جناب حدیث دے فہم دے اندر اس جگہ دوتے تو انہوں مغالطہ لگے، اے نہیں سی اے مفہوم سی، تو چلو جناب اعلیٰ سی اپنی غلطی تسلیم کریے، تو جنہوں جناب اعلیٰ پہلے کلمے دے صحیح تلفظ بھی ادائیگی نہ آوے اس بندے نو جناب اعلیٰ ایاک نعبد و ایاک نستعین تو علاوہ اگے سورہ فاتحہ بھی مجمع پڑھن دی ہمت نہ ہوئے، او بندہ آ کے سانو حضور دا دین سکھاوے، اے تے کو گلاں جچدیاں نہیں، اور کسے کیا ہونے کیا بت ہم کو کہیں کافر اللہ کی مرضی ہے، ایتھے بندہ کی آکھ سکتا ہے۔ بہرحال تواڈے نال گلاں کرنیاں نے کہ اسی جس دین دی گل کرنے ہیں او دین کیڑا ہے۔
اونچی بولو. یہ انہوں لوگوں واسطے میری تقریر ہے جڑے کہتے ہیں اسی تے آئے سا میلاد دی محفل واسطے تے مولویاں سیاسی گلاں کیتیاں نے, سیاسی تقریر ہو گئی. ہن تے ساڈے خیر لبیک والے بھی سیانے ہو گئے, انہوں نے کہ چلو مسیح تے تانوں مسئلہ ہوندا تے تانوں میدان وچ لے آنے, چلو اتنے بیٹھ اور نعرہ لگیا نا ایک جگہ دے لبیک دا, تو ایک بندے پرچی بھیج دیتی, انہوں نے کیا کہ حضرت صاحب یہ لبیک کا نعرہ, یہ تاجدار ختم نبوت کا نعرہ, یہ تو سیاسی نعرہ ہے, آپ یہاں پہ لگوا رہے ہیں. آپ نے فرمایا یار سیاسی ہے یا مذہبی ہے تو رسول اللہ دا نعرہ تو سیاسی سمجھ کے نہ لا, تو مذہبی سمجھ کے لا. لبیک لبیک یا رسول آئیے جی اللہ دا قرآن پڑھیے, میرے آقا مولا دا فرمان پڑھیے. میرے کریم نبی جس وقت ہجرت فرما کے مکہ تو مدینہ طیبہ وچ آئے اور ریاست مدینہ دی بنیاد حضور نے رکھی, حضرت تشریف فرمانے کہ میرے آقا مولا نے ایویں دا نظام بنایا کہ مسجد نبوی دے اندر بھی حضور دا نظام چلدا سی تے مدینے دے بازاراں دے اندر بھی حضور دا نظام چلدا. کچھ بولو. سانو کہندے نے مولوی او تسی مسیتاں تک رہو, مدرسیاں تک رہو, ادھر منہ نہ کرو. اسی تانوں اس دین ال لے جانا چاہتے ہیں جڑا دین میرے آقا مولا لے کے آئے. پڑھیے قرآن, جن دی طبیعت اندروں راضی ہوئے وہ گل کرے. بابا جی فرمانے سن کہ دجال دے فتنے دے پتہ نہیں اس قوم نے کی کرنا ہے, جیڑی قوم عمران دے فتنے تو باہر نہیں آ رہی اس قوم دے نال ساڑی جناب اعلیٰ بحث مباحثہ نہیں ہے. آؤ اللہ دا قرآن پڑھو تاکہ تانوں سمجھ آ جائے. مولوی فاروق الحسن دی گل نال اختلاف ہو سکتا ہے, محمد عربی دی گل نال اختلاف نہیں ہو سکتا. خالق کائنات نے ارشاد فرمایا ان الدین عند اللہ الاسلام, بے شک دین اللہ دے نزدیک اسلام ہے جناب اعلیٰ. یہی اسلام میرے تیرے کریم نبی لے کے آئے ہو, تے میرے نبی رحمت نے جناب 10 سال یا 11 سال میرے آقا مولا نے جناب اعلیٰ مدینہ شریف دے اندر اپنی حکومت بھی کی تھی اور سیاست نبی کر کے دنیا نو دسی کہ اسلام دی سیاست جو دی ہے, اسلام کا نظام جو دایا. کیسا نظام جس جگہ تے مال غنیمت آ جائے تے سونے دے بڑا جائے, رسول اللہ دو ہتھاں نال ونڈنا شروع کر دینے, حتیٰ کہ اتنا سونا بچ جاندا ہے سرکار ساری رات مسجد گزار دینے, اگلا دن مسجد گزار دینے, حتیٰ کہ جناب اعلیٰ ظہر پڑھی اثر پڑھی مسجد دے اندر تے بندے آئے. پھر سوالی آپ نے وہ مال انہاں نو تقسیم کیتا تے ہمیں ہاتھ جھاڑ کے گھر تشریف لے گئے تاکہ قوم نو پتہ لگ جائے, امت نو پتہ لگ جائے قیامت تک ساڈا دین انج ہوندا ہے جس دین دے اندر جناب اعلیٰ اگر مال ڈھیر سارا ہو جائے ریاست دا سربراہ ادو تک گھر نہیں جانا جدو تک اس مال نو اپنی جناب رعایا دے اندر تقسیم نہیں کر دینا. جناب اعلیٰ اے ریاست مدینہ ہے جس ریاست مدینہ دے اندر تنخواہ دی جناب اعلیٰ تنخواہ دے تعین دی گل ہوئے کہ صدیق تواڈی تنخواہ کتنی مقرر کری ہے تے فرماون اتنی مقرر کر جتنی مدینے دے مزدور نو دے دے ہو. آکھیا گزارا کیویں ہو سے, فرمایا گزارا کراں گا جے نہ ہو سکیا مدینے دے مزدور دی تنخواہ بڑھا دیاں گا. اے جناب اعلیٰ ریاست مدینہ دا تصور ہے, جس ریاست مدینہ دے تصور دے اندر حضرت صدیق اکبر جدو دنیا تو جاون لگ دے دے آپ وصیت فرماندے نے جدو میں فوت ہو جاواں میری فلانی زمین بیچ کے جتنی ہن تک میں تنخواہ لئی ہے وہ تنخواہ تسی بیت المال دے اندر جمع کرا دینا. ہو سکتا ہے ابو بکر صحیح مانے میں ڈیوٹی نہ دے سکیا ہویا, جس تنخواہ کی واپسی دے جناب اس آرڈر نو سن گیا عمر جیسی ہستی بھی رو پہ تے رو کے کہنے نے ابو بکر تو بعد آلیاں نو اوکھا کر کے جا رہا ہے, تو بعد چاون آلیاں نو اوکھا کر کے جا رہا ہے. کون ہے جڑا تیرے جیسا کے بعد دے اندر جناب نظام حکومت چلائے اسی اس ریاست مدینہ دی گل کرنے جس ریاست مدینہ دے اندر جناب
حاکم خود بھی ایماندار ہوئے او دی برکت دے نال رعایا بھی ایماندار ہوئے رات رو جناب عمر چکر لا رہے ہوں تے گھر وچوں آواز آیا تہجد دے ویلے گھر وچوں آواز آیا ایک بوڑھی مائی دی کپ کپاں دی آواز چل بچی اٹھ کے دودھ پانی پا لے تے انہیں آکھیا نا ماں خلیفے نے منع کیتا ہے پانی نہیں پانا انہوں نے کیا خلیفہ کیڑا ویکھدا پہ آیا عمر کیڑا دیکھ رہا فرما عمر نہیں دیکھ رہا عمر دا رب تے دیکھ رہا جناب اعلیٰ اے جناب اسی کہنے ہو ریاست مدینہ جناب اعلیٰ دی بنیاد رکھو جس ریاست مدینہ دے اندر گھر دے اندر بیٹھے لوگاں نو پتا ہوئے کہ حاکم جناب اعلیٰ بےایمانی نہ کرے گا نہ ہون دے گا اے نہیں ہے کہ 15 کروڑ دی ریاست دی گھڑی 3 کروڑ دے اندر خرید کے پھر ویچی جائے تے جناب اپنی جیب دے اندر مال پائی جائے ایڈا وڈا چور تے منافق اعظم بھی قوم نو لگے کہ ریاست مدینہ دی بنیاد رکھے گا ایڈا وڈا چور جناب اعلیٰ قوم دی امانت تے گھڑیاں بیچ کے کھانا اپنے حرام دی کمائی جناب اعلیٰ اپنی سیاست ناپاک سیاست تلا کے پھر قوم نو آکھے میں تو اڈا ہمدرد بن کے آیا تے قوم پھر بھی منی بیٹھی ہوئے اس قوم نو 100 باری استغفار پڑھنی چاہیے ریاست مدینہ دا تصور نہیں ہے کہ بنی گالا 300 کنال دے گھر چ رہ کے 2-3 مرلے آلیاں دی گل کر ریاست مدینہ دا تصور ہے کہ مدینے والے ستے ہوئے نے رات رو حضرت فاروق اعظم گھوڑے تے بیٹھ کے مدینے دا چکر لا کے لوگاں دے گھر دے حالات معلوم کر دے پہنے ایک گھر دے وچوں جناب اعلیٰ جدو رومن دی آواز آئی بچیاں دی آپ فرماتے نے مائی چپ کرا اپنے بچیاں نو انہیں کیا ایتے حساب ہونے نے ساڑھے تے عمر دے قیامت دے دن جی وجہ تو میرے دین دور حکومت اچ میرے بچے روئے تے حضرت عمر اتھوں ہی رو دے ہوئے بیت المال چاہے آکے اپنے غلام نو کہندے نے بوری میرے مونڈے آتے رکھ میں ہوں دے گھر آٹا پہنچانا ہے تے غلام کہندے حضور میرے مونڈے آتے رکھ دے ہو فرما آج عمر دا بوجھ چک لوے گا کل کون چکے گا اسی اس ریاست مدینہ دی گل کرنے ہو جڑا اسلام عمر دے مونڈے دے ہوتے جناب اعلیٰ بوریاں رکھ دینا ہے اسی اس اسلام دی گل کرنے ہو جس اسلام دے اندر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ رات رو پہرا دیوان تے مدینہ دے مضافات چے قافلہ رکے ایک عورت دے کراہن دی آواز آئے تے پوچھن کی گل لے بھئی قافلے آلے ہو انہیں کہا جی خاتون بچے دی پیدائش دا ٹائم تاں دردانے تے آپ گھر آئے اپنی اہلیہ نو دائی بنا کے دے کول لے گئے اے ریاست مدینہ دا تصور ہے اے ریاست مدینہ دا تصور نہیں ہے کہ اپنی بیوی نو ٹوپی علا برکا تے لوگاں دیاں نو ڈھولک دی تھاپ تے نچایا جائے اے کوئی ریاست مدینہ دا تصور نہیں ہے ریاست مدینہ دا تصور ہے کہ جو اپنے واسطے پسند کرو میرے آقا مولا نے فرمایا کسے پوچھیا سی کہ یا رسول اللہ میں چاہنا میرا ایمان کامل ہو جائے حضور نے فرمایا جو اپنے واسطے پسند کرنا ہے اپنے بھائی واسطے بھی پسند کرے کر تیرا ایمان مکمل ہو جائے گا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم ریاست مدینہ دا تصور ہے کہ جناب اعلیٰ کسے صورت بھی ملک نال غداری نہ کی تھی جائے کسے صورت بھی اپنے ابگانے علیہ اندر ریاست دے سربراہ اپنے ساتھیاں دے خلاف گل نہ سنی جائے کہ جس وقت حضرت عثمان غنی جناب اعلیٰ حدیبیہ دے ہوتے حضور تے صحابہ نو چھوڑ کے آئے تے جناب آپ تشریف لے کے آئے کہ اس وقت آپ نے فرمایا اسی لڑن نہیں آئے میں حضور دا پیغام لے کے آیا اسی صرف اللہ دے گھر دی زیارت واسطے آیا تسی انج کرو جناب سانو مالک دے گھر دے چاون دے ہو اسی جناب تلوارہ صرف نیام دے اندر ہی نہ کھانے ہو اور کوئی جناب اعلیٰ ساڑا مدعا نہیں ہے انہاں کیا تیرے نبی نہیں آ سکتے ہاں کعبہ موجود ہے جا تو طواف کر ہاں زمزم موجود ہے جا کے پیو صفا پروا موجود ہے جا کے چکر لاؤ لیکن تیرے نبی نہیں آ سکتے انہاں کی فرمایا یاد رکھ حضور دے بغیر میں کعبے نو دیکھ نہیں سکتا کعبے نو متھا نہیں لا سکتا کعبے دی اسے ویلے زیارت کرانگا جس ویلے میرے مصطفیٰ کریم آ کے زیارت کرنگے
اے ریاست مدینہ والے ہوندے نے جڑے اپنے جناب آلہ اپنے آقا و مولا دے نال اتنے مخلص ہوندے نے۔ اے کیڑی گل ہوئی کہ گستاخاں نوں مبارک ہوئے کہ فرانس دے صدر نوں دوبارہ صدر بنن دے اوتے شہباز شریف مبارک دے پھر آکھیا جائے لبیک والے ہمارے ساتھ کھڑے ہو جائیں، لبیک والے اون دے نال کھڑے ہون گے جو محمد عربی دی عزت دے نال کھڑا ہوئے گا، یا رسول اللہ دی ناموس دے پہرے تے کھڑا ہوئے گا، ورنہ اے بلے تیر تے نور نال کروڑ واری سونے دے بڑھ کے آ جاواں۔ میرے امیر نے کہا کہ کسے نو مان ہوئے گا کہ پیو پتر وزیر اعلیٰ وہ سوچدا ہوئے گا میرا پیو وزیر اعظم ہے، تے میرے امیر نے کہا تیرا پیو سکندر اعظم کی ہوئے ساڈی جتی نو بھی پرواہ نہیں ہے، اسی اسے بندے نو منن والے ہاں جو ممتاز قادری دی طرح حضور دی عزت دا پہرے دار بڑھ کے آونا لاؤ۔ یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک۔ ریاست مدینہ دے تصورے نہیں ہیں کہ جناب اعلیٰ بدماشیاں تے عیاشیاں کر کے تسی قوم دا بیڑا غرق کر دے ہو، انہاں دے نام تے قرضے لے کے جناب تساں بدماشیاں کرو۔ اے ریاست مدینہ نہیں ہے، ریاست مدینہ اے ہے کہ جناب جو اپنے واسطے پسند کرو مزدور تے رعایا واسطے بھی وہی پسند کرو۔ حضرت عمر پاک دے دور دے اندر فالودہ آیا ایک علاقے چوں مال غنیمت دے طور تے بہت سارا، جدوں آپ نو پیش کیتا گیا آپ نے فرمایا کیا اتنا مدینے دے ہر غریب واسطے ہے؟ انہوں نے کہا جی اتنا تے نہیں ہے تے ہر غریب واسطے بھی نہیں ہے، البتہ سپاہیاں دی بڑی تعداد واسطے ہے۔ فرمایا تساں کھاؤ میں نو وہ چیزاں کے دے ہو جو مدینے دا غریب بھی کھا سکدا ہو۔ سمجھ آئی کہ نہیں ہے؟ ساڑھا جرم صرف اتنا ہے، اسی چاہنے ہیں کہ عہدیاں وچ فرق ضرور رکھو کہ اے سپاہی ہے، اے جناب اعلیٰ تھانے دار ہے، اے جناب ڈی ایس پی ہے، ایس پی ہے، جناب ڈی پی او آر پی او، سارے عہدیاں دا فرق ضرور رکھو لیکن تنخواہاں دا فرق نہ رکھو۔ سمجھ آئیے کہ نہیں آئی؟ تسی تنخواہاں دے فرق تے تناسب مکا دے ہو، پاکستان دے وچوں کرپشن مک نہ جائے تو میں نو پڑھ لیں۔ ایک بندہ قلم جناب چلاوے آوے بھی مرضی دے ٹائم دے ہوتے ہون دی تنخواہ لکھاں روپیے ہوئے تے جڑا ساری رات گرمی سردی دے اندر کھلو کے ڈیوٹی دے ہون دی تنخواہ چند ہزار ہوئے، پھر جناب اعلیٰ تو انہوں گلہ بھی ڈھیر ساریاں آ جاندیاں ہون۔ اس طرح نہ کرپشن مکنی ہے تے نہ حالات ٹھیک ہونے نے، حالات ادو ٹھیک ہونے نے جدو رسول اللہ دا دین آنے۔ سمجھ آئیے کہ نہیں آئی؟ آئیے جی اسی کس دین دی گل کرنے ہیں؟ اللہ اکبر۔ میں 3 صحابہ دی مثال دیتی، اپنے آقا و مولا دی مثال دیتی، تو ایک مثال میرے آقا و مولا دے چوتھے خلیفہ اخی رسول باب مدینۃ العلم مولا علی المرتضی شیر خدا، کچھ بولو آپ دی بھی دیندہ جب آپ دے ہی مبارک زمانے حکومت دے اندر آپ دے ہی جناب اعلیٰ اللہ اکبر آپ دے ہی مبارک دور دے اندر تسی تصور کرو کہ آپ دے اتے ایک اقلیت دا بندہ کیس کر دے تے کیس کس چیز دا کہ جناب انہاں کول جڑی زیرہ ہے وہ میری ہے، زیرہ مولا علی کول جڑی ہے وہ کہنا جی میری ہے۔ ہن اندازہ لاؤ سوال جواب علی پاک کولوں ہو رہے نے تے حضور دی صحابہ کرام دے وچ 1.25 لاکھ صحابہ دے اندر کوئی صدیق اکبر تو بڑا قاضی نہیں، کچھ بولو سرکار دے سارے صحابہ دے وچ سب تو بہترین قاضی اللہ اکبر مولا علی، جنہیں بارے میرے آقا مولا نے فرمایا انا مدینۃ العلم والیاں بابا، میں علم دا شہر تے علی دا دروازہ۔ تے پھر جیویں دا حاکم ہوئے پھر قاضی بھی ہونج نہیں ہوندے، کچھ بولو آپ آئے نے جناب ہاں جی کی مقدمہ ہے؟ کہنا جناب تواڈے تے کیس ہویا ہے کہ جڑی زرہ ہے تواڈی نہیں، یہ کہندا ہے جناب میری ہے۔ آپ نے فرمایا زرہ میری ہے جناب، انہیں کہا جی کوئی گواہ؟ فرمایا میرے حسن بھی گواہ میرے حسین بھی گواہ۔ ہن جڑا سوال قاضی کر رہا ہے کیڑا سوال انہیں کیتا؟ انہیں کہا حضرت جی تانوں پتہ ہے کہ پتر دی گواہی پیو دے حق وچ قبول ہے؟
اے سوال قاضی نو تے پتہ سی کہ مولا علی نو پتہ نہیں سی. اللہ اکبر. پھر جناب اس تو بعد انہاں کہا جی بیٹے دی گواہی باپ دے حق قبول نہیں. آپ نے فرمایا میرا کمبر گواہ ہے. انہاں کہا جناب او تہاڈا نوکر ہے تے نوکر دی گواہی مالک دے حق وچ قبول نہیں. اے ساریاں گلاں تو بعد انہیں کہا حضرت جی پھر اینڈ چاہ جاندی ہے قسم. آپ نے فرمایا تو کر فیصلہ. انہیں کہا جی میرے نزدیک تے فیصلہ آئی ہے کہ ہن زرا جی چیز ہے اینی خاطر اے نہ کہندا رہے جا کے کہ مسلماناں دی حکومت سی میرے کولو زبردستی کھول ہی نہ زرا, بہتر ہے کہ انہوں دے دیو. آپ نے زرا دے حوالے کی تھی. فرمایا لے لے زرا. تے اس ویلے یہودی قدمہ گریا انہیں کہ میری ہے نہیں سی, میں تے تانوں دیکھنا سی کہ تہاڈا نظام ہے کتنا انصاف والا. تہاڈا انصاف دیکھ کے میرے دل نے گواہی دیتی ہے اے نظام کسی انسان دا بھیجیا نہیں ہے, پروردگار دا بھیجیا ہو سکتا. انہیں اس ویلے جناب اعلیٰ کلمہ پڑھے ہو مسلمان ہو گیا, حد ہوتے بیعت کی تھی. اے تے کوئی قانون نہ آیا ہو کہ غریب دے بچے جناب اعلیٰ مہینے اندر پہ رہن تے پاکستان دا سپریم کورٹ نہ رات کو نو کھلے نہ دن نو کھلے نہ سنے ہونا دی. تے عمران خان دی پریشانی ہوئے تے رات رو کورٹ بھی کھل جائے تے سپریم کورٹ دے جج بھی آ جان. ایڈے یوتھی جج جناب آ کے جدو کرسیاں تے بیٹھے ہون پھر ملک چمن آ سکتے ہیں. پھر جدو تنقید ہوندی ہے تے اے کوئی چند ایک مہینے پہلے انہاں دی کوئی قوم نے جدو مٹی پلید کی تھی تے ایک جج کہنے لگا سپریم کورٹ دا کیا ہم بغیرت ہیں؟ میں کہندے کو پوچھنے والی گل ہے. پاکستان دے سپریم کورٹ دے ججاں تو بغیرت ترین شاید ہی پاکستان دے اندر کوئی اور طبقہ ہوئے. اتنے وڈے بغیرت کہ پونی صدی گزر گئی ہے, پونی صدی پاکستان دی دے اندر کدی ایک واری بھی انہاں ناموس رسالت واسطے سموٹو ایکشن نہیں لیا, کدی ختم نبوت واسطے سموٹو ایکشن نہیں لیا. جدو 10,000 بندہ 1953 دے اندر ختم نبوت واسطے پہرا دینے شہید ہو گیا, اس کورٹ نے اس ویلے بھی سموٹو ایکشن نہیں لیا. سموٹو ایکشن کدوں لیا جاندہ ہے؟ جدو عمران جیسے نو پریشانی ہوئے, جدو جناب کتے ہندوان دے مندر دی دیوار گیری پئی ہوئے, اس ویلے انہوں سموٹو بڑی جلدی یاد آندے نے تے مسجد رحمت للعالمین لہو ہوئے تے خون جناب اعلیٰ سارے فرش دے ہوتے بہ کے تے فرش نو لال کر چکیا ہوئے تے لاشاں بھی پئیاں ہون تے زخمی بھی پے ہون تے لبیک والے پکار رہے ہون کہ او چیف جسٹس صاحب تے جناب سپریم کورٹ دے ججو تہاڈی سموٹو ایکشن دے ٹائم نہیں آیا تے سارے خاموش ہون. نہ اس ٹائم سپریم کورٹ بولے, نہ چیف جسٹس بولے, نہ اس ٹائم جناب اعلیٰ اسمبلی بولے. پھر آکھن کے جناب ہمارے بارے میں بات کرتے ہیں تو سنو, اے ملک تھوڑے پیو دا نہیں, اے ملک محمد عربی دے غلامہ دا ہے, اے ملک رسول اللہ دے نا تے بڑے ہے. کہ پاکستان کا مطلب کیا, دستور ریاست کیا ہوگا, پاکستان کا مطلب کیا, دستور ریاست کیا ہوگا. اے ہی جج سی اعجاز الاحسن سعد بھائی دیواری آئی, پتہ چلیا جناب اعلیٰ ہائی کورٹ نے بھی کیا جناب بے قصور انہوں نے اندر رکھیا ہویا ہے تے جناب پیشیاں تے پیشیاں لمیاں تاریخاں 20 دناں دیاں مہینے دیاں, ساڑی واری مہینے دیاں تے پیو دی واری روزانہ. واہ بھئی واہ, بڑا تہاڈا انصاف ہے, اے بڑی تہاڈی جناب اعلیٰ ججی ہے. لعنت اس تہاڈے کالے کوٹ دے اوتے تے تہاڈے اس ہتھوڑے دے اوتے جڑا آرڈر کر کے کہندے ہو, ایندے نالوں کئی گنا وڈے ہتھوڑے جدوں تانوں قیامت نوں تے قبر وچ پینے نے نا تانوں لگ پتے جانے نے انشاءاللہ. تسی کی سمجھدے ہو سدا تہاڈا دور رہنا ہے؟ جی افغانستان دے اندر پوری دنیا دے کفر نے آ کے حملہ کیتا تے محمد عربی دے غلام کھڑے ہوئے 20 سالاں دی جد و جہد بعد اج اگر اتھے حضور دا دین آیا ہے تو انشاءاللہ پاکستان اچ بھی آ چلے انشاءاللہ. کیڑا چاہندا ہے کہ پاکستان اچ حضور دا دین آوے؟ لبیک یا رسول اللہ, لبیک یا رسول اللہ, لبیک یا رسول اللہ. بس جناب اعلیٰ قوم نو یہ سمجھانا ہے جو رسول اللہ دا دین آنا ہے, ریاست مدینہ حقیقی بننی ہے. پھر عدل دے پیمانے امیر و غریب واسطے ایک جیسے ہو جانا ہے. پھر ریاست دا خزانہ غریبہ واسطے ہونا ہے, امیرہ واسطے نہیں ہونا. ایک کیڑی گل ہو گئی جناب اعلیٰ کہ ٹیکس لیا غریب دینا, غریب تو جایا تے ونڈیا امیرہ میں جائے. ایک کیڑا قانون ہے جناب, قرضہ لیا غریبہ دینا تے جائے ونڈیا امیرہ میں جائے. ایک کیڑا قانون ہے. حضرت عمر بن
अब्दुल अजीज पाक दे दौर दे अंदर तसव्वुर ते करो जिस वक्त खातून अपनी जरूरत लेके उन्हां दे घर आई है तो जनाब आला आप दी अहलिया जनाब फातिमा आप अग जला रही हैं। ऐसे आलम दे अंदर आके उस औरत ने आख्या अमीर अल मोमिनीन किथे ने? आपने फरमाया की सवाल है? उन्हें क्या जी सवाल है मेरे घर दे अंदर बड़ी परेशानी है। इतनी देर उन्हें देखे एक बंदा सहन दे अंदर गारा बना रहा है, मिट्टी तैयार कर रहा है अपनी छत नूं जनाब आला लिपाई करन वास्ते। ते देखिया जनाब आला उस औरत ने ते देख के कहती है तू अमीर अल मोमिनीन दी बीवी है, तू पर्दा नहीं कर रही इस मजदूर कोलों कि तेरे सामने गारा बना रहा है। उन्हें फरमाया ये मजदूर नहीं, ये कोई गैर नहीं, ये रियासत दा सरबराह उमर बिन अब्दुल अजीज है, ये मेरे सिर दा साई है, अपने घर दा कम खुद कर रहा है, इस वास्ते गारा बना रहा है। वो उठन लगी है, उन्हें पूछा क्यों उठन लगी? उन्हें कहा जी तुहाडे अपने घर दे हालात इतने खराब ने, तुसां मेरी मदद की करनी है? उन्हें कहा ना ना बीबी सवाल दस। उन्हें सवाल दसिया। हजरत उमर बिन अब्दुल अजीज नूं जिस वेले जनाब उहदा सवाल पहुंचाया गया, आपने फरमाया मेरा पैगाम कासिद नूं जनाब आला दे के रवाना करो, बल्कि आपने एक तहरीर लिख के दी है इस्माइल नूं इतना इतना खर्चा दे दियो, इतने अरसे का खर्चा दे दियो। जदों आपने लिख के दिता औरत हैरान मुंह खुलिया परेशान होके कहती है अपने घर की हालत है मैनू इतना वाफिर खर्चा। आपने फरमाया बीबी असा अपने घर की हालत इंज रखी है ताई तुहाडे घर दे चुल्हे चल रहे हैं। जे असा याशियां करिए ते तुहाडे घर दे हालात ना होवन जेड़े जनाब आला अज ने। ए असा रियासत दे खजाने नूं अपनी जनाब आला मिल्कियत नहीं समझिया, ए हुजूर दी उम्मत दी अमानत है, ए तुहाडी अमानत है। इस वास्ते जनाब आला इहदे अंदर खियानत नहीं हो सकदी। बस मुसलमानों इतनी गल दिल दी तख्ती ते लिख लो कि हुजूर दे दीन आना है, ये सारे मसले हल होने ने। एक जुमला पाकिस्तानी भी बड़ा बोलदे ने मौलवी साहब जदों असी चंगे होवांगे उस वेले बंदे भी चंगे आ जाणगे। सुनिया कि नहीं? जदों मौलवियां दे अगे होर कोई दलील नहीं ना चलदी इन्हां दी, जदों इमरान दा जरदारी दा नवाज दा शहबाज दा दिफा करदे हैं बस हो जाती है, फिर कहंदे मौलवी साहब वो असी आप ही ठीक कोई नहीं, जदों ठीक होवांगे उस वेले फिर चंगे हुक्मरान भी आ जाएंगे। मुल्ला मुहम्मद उमर दा जुमला उन्हें क्या इस तरह नहीं होता कि जनाब असी ठीक होवांगे तो हुक्मरान ठीक होवेगा, बल्कि हुक्मरान ठीक होवेगा तो कौम ठीक होवेगी। अगर कौम ठीक होंदी तो फिर 1.25 लाख नबियां नूं आवन दी लोड़ ही ना पैंदी। उची बोलो। कौम बिगड़ी होंदी है ताई एक आंदा है जड़ा आके उन्हां ते सरबराही करके वो निज़ाम चलांदा है जिस निज़ाम दे नाल एक दूसरे की इबादत की बजाय अपने रब की इबादत ते लग जांदा। उची बोलो। इन्ना को पैगाम है। इहदे उत्ते जनाब साढ़े नाल मुंह बना लेंदे ने कि जनाब देखें हजरत साहब आप बड़ी सख्त बातें करते हैं, आप ये कहते हैं आप वो कहते हैं। सुनो असी तुहाडे अगे सिर्फ इतनी गल कीती है कि जान बड़ी दूर दी गल है, माल बड़ी दूर दी गल है। एक वोट दी पर्ची देने वेले भी बंदा 100 बारी सवाल करे मौलवी साहब आखिर उधर भी एक पीर खड़ा है, उधर भी एक मौलवी खड़ा है, उधर भी फलां खड़ा है, क्या उन्हें दीन का पता नहीं है? मैं के सानू छाड़ अपने अंदर तो सवाल कर कि यजीद दे नाल कितने खड़े हुए से, उन्हें अंदर बड़े बड़े मौलवी भी खड़े हुए से, बड़े बड़े जनाब आला अपने आप मजहबी आखण वाले भी नाल खड़े हुए सन, लेकिन ईमानदारी नाल दस हक हुसैनियत नाल खड़ा सी कि यजीदियत नाल खड़ा सी? इस वास्ते हुण जनाब ये तुहाडी मर्जी है, तुसी किधर जाना है। मौला हुसैन अलैहिस्सलाम दा वो फरमान कि आपने फरमाया कि मिसली लायो बायो मिसलहू, कि मेरे जैसा ओंदे वर्गे दी बैत नहीं कर सकता। जदों मदीने दे दारुल इमारत दे अंदर हुसैन करीम नूं आख्या गया कि बैत कर लो, आप ये भी तो कह सकते सन कि मैं ओंदी बैत नहीं करता। समझ आई कि नहीं? आप कह सकते सन जी मैं यजीद दी बैत नहीं करता, लेकिन आपने ये नहीं फरमाया मैं बैत नहीं करना, आपने फरमाया मेरे जैसा ओंदे वर्गे दी बैत नहीं कर सकता कि कियामत तक वास्ते नाने दी उम्मत नूं पता लग जाए यजीद जैसे दी हुसैन दा गुलाम बैत कर ही नहीं सकता। समझ आई है? लिहाजा तुसी ईमानदारी नाल दसो कि गाजी मुमताज हुसैन कादरी नूं फटे लाण वाले यजीदियत वाले मिजाज दे हैं कि नहीं है? मसीतन तो स्पीकर लाण वाले यजीदियत दे मिजाज वाले हैं कि नहीं है? ईमानदारी नाल दसो लब्बैक वाले 34 जनाब आला हजूर दे गुलामां ते सीधियां गोलियां मार के शहीद करन वाले यजीदियत दे मिजाज वाले हैं कि कोई ना? साडी वारी
درجنا بندے شہید کر کے سینکڑوں نو معذور کر کے ہزاراں نو جیلاں سٹ کے اس ویلے لگیا جائے کہ جناب یہ کیا بات ہے، عدالت کا فیصلہ آئے گا، آپ مانیں گے نہیں، آپ یہ کریں گے، آپ وہ کریں گے، اللہ اکبر، آپ فلاں کر دیں گے، ساڑی واری ہوئے تے عدالت دے فیصلے، اپنی واری ہوئے تے روڑاں دے ہوتے، ساڑی واری ہوئے تے کہنا مولانا صاحب معیشت کا مسئلہ ہے، پاکستان کی معیشت بڑے برے حالات سے گزر رہی ہے، تے اپنی واری آوے تے آزادی نہیں غلامی، اینو پنجابی اچ کہندے نے یا بے ایمانی تیرا ہی آسرا، کہ حضور دی عزت دا مسئلہ آوے تے اس ویلے آکھنا کہ حضرت صاحب فرانس اگر ناراض ہو گیا تو یورپ ناراض ہو جائے گا، یورپ ناراض ہوا تو پھر یہ ہو جائے گا، تے ہون ویسے میں عمران دے منن والے ہیں جیسا عقل تو پیدل بندہ ویکھے ہی کوئی نہیں، بڑے بڑے دنیا دے اندر بے وقوفی دیکھے نے اور سیاسی جماعتوں دے، لیکن جن نے اے عقل تو پیدل نے ایڈا بندہ میں کوئی بھی نہیں ویکھیا کہ یار حضور دی عزت دا مسئلہ جس ویلے آیا ہے اس ویلے کی کہندا ہے نا ملکی معیشت کا مسئلہ ہے، اور جس ویلے اپنی اقتدار دا مسئلہ آئے تو کہنا ہے ایاک نعبد و ایاک نستعین، ہم امریکہ کی نہیں مانتے، ہم جناب اعلیٰ ایک اللہ کی مانتے ہیں، ایک اللہ دی تے ادو مننا سی نا جدو آسیہ ملونہ نو چھوڑن دی بجائے اس ویلے انہوں کہندا نا کہ حضور دا فرمان ہے من سب نبیان حضور دے فرمان دے گے کسی دا اختلاف ہو سکتا ہے؟ میرے آقا مولا دا جدو فرمان ہے کہ جو نبی کے خلاف بات کرے اس کو کاٹ کے رکھ دو، حق تے بندہ سی کہ ریاست مدینہ دے دعوے دارا تو جیلان دے اندر جناب اعلیٰ جتنے بھی گستاخان رسول سن سارے رسولی تے ٹنگ دا، کوئی اور تیرے نال کھلوندا نہ کھلوندا لبیک علیہ تیرے نال ضرور اسی جیلے ساں امیر محترم نال جناب اعلیٰ انہاں دے وڈیاں دی ہوئی ملاقات تے اے فرمان لگے کہ جناب اس معاہدے سے پیچھے ہٹ جائیں اور باقی جو مرضی آپ نے کہنا ہے، ساتھ میں نے کہا میں تے تینوں سمجھنا تھا تو سیانا ہوئے گا، ایک گل یاد رکھ تو آج مینوں کہہ رہے ہیں نا وعدہ کر کے ایک باری زبان کر کے تو وہ بھی میرے نال نہیں میرے پیو نال زبان کیتی سی، آج مکر رہے ہیں ایک وقت آنا ہے انشاءاللہ تو میرے دروازے تے آئیں گا شاید وہ تو میرے کو ٹائم نہ ہو، اے پچھلے 2 مہینے پرانی گل ہے ساڑھے کو لائے جناب خان صاحب دے بڑے قریبی بڑی بڑے جناب عہدے والے، انہوں نے کہا جی آپ ہمارے ساتھ مل کے اگر کھڑے ہوں اور ہم جناب مل کے ٹی ایل پی اور پی ٹی آئی اگر ملک کی خدمت کریں تو ہم ملک کی تقدیر بدل سکتے ہیں کہ آپ لوگ حق والے لوگ ہیں، حق کے ساتھ کھڑے ہوتے ہیں اور ظلم کا مقابلہ بھی کر لیتے ہیں، ایسا ہوتا ہے ویسا ہوتا ہے فلاں ہوتا ہے۔ اس وقت میرے امیر نے ایک کو گل کی تھی، فرمایا انہی لمیاں گلاں نہ کرو حضرت جی، صرف انہاں دسو کیا تواڈے چ اتنا دم ہے کہ ساڑے نعرے دا بوجھ چک سکو، کیا تواڈے جتنا دم ہے کہ اپنے سٹیج تے کہہ سکو کہ گستاخ رسول کی ایک سزا، ہولی ہولی نعرہ لا رہے ہو، گستاخ رسول کی ایک سزا، گستاخ رسول کی ایک سزا، اتنی ہمت ہے جناب دے اندر کہ اپنے سٹیج تے نعرہ لا سکو کہ من سب نبیان من سب نبیان، وہ پھر نال تو انہوں پتہ ہے سیاسی پینترے، لیکن نہیں دیکھیں نا جی پھر ہر ایک کی شان ہوتی ہے نا، آپ کا مرتبہ حق کا وہ استقامت کا جو ہے وہ ہمارا تو نہیں نہ ہو سکتا، پھر مسکرا کے سعد بھائی نے ایک کو گل کی تھی، فرما سون پھر اسی اسلام نو تخت لے آن واسطے قربانی دے سکتے ہیں، عمران نو تخت لے آن واسطے نہیں دے سکتے، اے یاد رکھ لے یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک تاجدار ختم نبوت بس جناب اعلیٰ قوم دل نیاں تختیاں دوتے لکھ لوے اس گل نو کہ رسول اللہ دا دین تخت آ کے روے گا انشاءاللہ، اور انشاءاللہ یہ ماحول بدل کے رہنا ہے، کوئی چاہے یا نہ چاہے، کوئی پسند کرے یا نہ کرے، دنیا دیکھے گی ماحول بدل کے روے گا انشاءاللہ، اور اندے واسطے کوئی سانو ایکسٹریمسٹ آکھے شدت پسند آکھے جو مرضی تانے مارے پرواہ نہیں ہے، حتیٰ کہ جیلہ سٹے پھانسیاں چڑھا دے ہوئے کوئی پرواہ نہیں، کیونکہ جے کر یار دینا دار نلے تانا جھولے پالئیے تل سٹیے جے کر یار
ضرور ضرور میں آ رہے ہوں. باقی تکلیفاں دیکھ کے رستے بدلنا یہ حسینیاں دا کم نہیں. ایک پاسے 20,000 دا لشکر ہے جڑے کہندے نے نا تھوڑی بہت پریشانی دیکھی میڈیا دے اوتے خبراں دیکھیاں نالے جناب پریشان ہو گئے. تحریک لبیک یا رسول اللہ میڈیا دے آسرے نہیں کھڑی, اپنے رب دے آسرے کھڑی. جیل ساں میری ملاقات ہوئی 3 مہینے بعد امیر محترم لال. وہی میں سی ٹی ڈی دا ریمانڈ کٹ کے آ رہا جناب, داڑھی میری ودی جناب اتنے اور ساجد میر تو بھی وڈی داڑھی سمجھ مچھا میریاں تسی اندازہ لا سکتے ہو کہ اتنے میں نے کتنے پیار نال رکھیا ہونے انہیں, کتنی محبت عقیدت نال. خیر او ساڑھے بچیاں نے وہ ویڈیو شیڈیو چڑھائی نا جدو سانو مار رہے سن, شیلنگ تے گولیاں شولیاں چلا رہے سن. وہ سی جناب تیزاب سٹن والی گڈی نو 2-4 پتھر مارے تھے. وہ جناب میں کہ ادھر بیٹھ کے نا پہلے آپ معذرت کرو تو پھر آپ کی جان چھوٹے گی, ایک ویڈیو بنواؤ کہ جناب یہ غلطی ہو گئی مجھ سے فلاں فلاں. میں کہ جی بالکل معذرت کراں گا, پر اس ویلے جس ٹائم تو آئی جی آ کے معذرت کرے گا کہ میرے تو غلطی ہوئی, میں حضور دے غلاماں تے شیلنگ کی تھی. جدو تیرا آئی جی آ کے آکھے گا جی میرے تو غلطی ہوئی جناب میں معافی چاہنا میں انہاں تے تیزاب سٹیا, جی حضور دے غلاماں تے تیزاب سٹ دیاں تہاڈی معذرت نہیں تے 2-4 پتھراں دی ساڈی بھی کوئی معذرت نہیں. اس واسطے ذہن وچ رکھ لو کہ رسول اللہ دا غلام اگر کسے جگہ دے تے آزمائش دا شکار ہوئے تے دل کمزور ہون لگے تے پھر ایک ساڑھے وڈے ساڑھے اکابرین تے دوسرا الحمدللہ پہلے امیر المجاہدین سن تے پھر انہوں نے لخت جگر. جس وقت جناب 3 مہینے بعد میری ملاقات ہوئی, میں کہ مرشد سنا کی حال ہے؟ میں کہ کوئی پریشانی نہیں, گھبرانا نہیں, انشاءاللہ العزیز جاواں گے تے پوری شان نال جاواں گے. جس ویلے روز آندے نے میرے کول آ کے کہندے نے مہربانی کر کوئی تھوڑی جی نرمی کر, تینوں پنجاب دی گورنمنٹ وچ اینا حصہ جنہ تیرا دل کردا ہے, لیکن مہربانی کر ساڈے اشارے تے چل. میں کہ نہیں تیرے اشاریاں تے نہیں چلنا, اشارے ہوندے تے چلنا ہے. جو دین لے کے آیا ہے تے جیندا دین قیامت تک قائم رہنا ہے انشاءاللہ. کچھ بولو اللہ اکبر. اور جناب اعلیٰ میرے امیر محترم اور میرے جناب تحریک دے نائب امیر اور جناب میرے کتنے ساتھی جنہاں نے جناب اعلیٰ ہزارہ تکلیفاں دے باوجود یہی آکھیا کہ ہے مشق سخن جاری اور چکی کی مشقت بھی ایک طرفہ تماشا ہے, حسرت کی طبیعت بھی جو چاہو ستم کر لو تم اور بھی کھل کھیلو, پر ہم سے قسم لے لو کہ ہو جو شکایت بھی. یہ ساڑھے وڈیاں دسے سید حسرت علی موہانی کہ جناب 27 سال انگریزاں دی چکی پیسی تے ایسی کال کوٹھڑی ہے تے ایسی تنگ کوٹھی ہے انہوں نے آخر وچ آپ بند کیتا 6 مہینے جن وچ بندہ سیدھا بھی نہیں سی ہو سکدا اور انج کبڑے ہو گئے اور وہ کب پھر مرد دم تک دوبارہ سیدھا نہیں ہویا, لیکن اون دے باوجود انہوں نے رسول اللہ دے دین تے پہرا دیتا, رسول اللہ دی ناموس تے پہرا دیتا. میرے جیسے بزدلاں نو سمجھایا کہ دین تے اوکھا ویلا آ جائے تے ہمت نہیں آ رہی دی. کچھ ہی بولو. ابو اللہ اسرافیل جلندری جیل دے اندر میں نو اندے ہی ایک کلام پڑھن دا موقع ملیا, وہ میں نو نہیں سی پتا, ایک ملاقاتی آیا تے بلکہ وہ ملاقاتی بھی ساڑھا پولیس والا بیلی سی. تے گل یہ ہے کہ سارے پولیس والے ایک جیسے نہیں, سارے پولیس والے ایک جیسے نہیں, نہ وہ پٹواری نے تے نہ یوتھی نے. محمد عربی دے غلاماں دی بھی بڑی بڑی تعداد ہے, حضور دے غلاماں دی بڑی بڑی تعداد ہے. انہیں کہ حضرت صاحب دل کیسے لگتا ہے, ساتھ والی جناب اعلیٰ اس کمرے میں تو بہت سارے بندے آتے جاتے رہتے ہیں, آپ کے ساتھی بھی چلے گئے ہیں, باقی ریمانڈ والے آپ کو اکیلے رکھا ہوا ہے, تو دل کیسے لگتا ہے. میں کہ یار میں نے اور تے نہیں پتا,
حفیظ جلندری دا ایک شعر مینوں یاد آندا ہے، اجازت ہوئے تو سنا رہا ہوں۔ کہندا جی سناؤ۔ میں کیا مولا صرف فرماندا ہے دل بہمودہ ہے اور میں ہوں، دل بہمودہ ہے اور میں ہوں، مگر لب پہ دعا ہے اور میں ہوں، مگر لب پہ دعا ہے اور میں ہوں۔ ادھر دنیا ہے اور دنیا کے بندے، ادھر میرا خدا ہے اور میں ہوں، ادھر میرا خدا ہے اور میں ہوں۔ تاجدار ختم نبوت زندہ توجہ ہے۔ اسی بس اتنا چاہتے کہ رسول اللہ دے دین دوتے دیو پہرا، اوکھا ویلا بھی آ جاؤ تے دین والے توڑے نال ہوں گے، تو انہوں محسوس ہوئے گا کہ توڑے نال ہوں گے۔ خدا دی قسم ہے ہمیں ایک منٹ واسطے اکھاں بند کر کے جو تصور کری دے نا تے سوچ کے پریشان ہو جانے ہیں کہ جیڑے حالات جو اسی گزر کے آئے ہیں وہ واقعی گزرنے کے خواب دیکھے۔ تصور نہیں کر سکتا کہ بندہ انہاں حالاتاں تو بعد توڑے سامنے نارمل گفتگو کر رہا ہوئے، اس تو بعد بندہ کملا ہو جائے، جھلا ہو جائے۔ ایک رات ساڑھے نال کوئی دو سمجھ لو چکیاں چھوڑ کے تیسری چکی دے انہاں بھیجا سی نظیر چوہان صاحب نو، جڑے پہلے پی ٹی آئی دے سن تے بعد نون لیگ نو پیارے ہو گئے۔ او جناب ایک رات، صرف ایک رات، تے اگلے دن ازانہ ٹائم دل پکڑ کے لمحہ پہ گیا، کہنا مینوں اٹیک ہو گیا، مینوں اٹیک ہو گیا۔ تے انہوں جناب پنجاب کارڈیالوجی لے گیا دل والے ہسپتال، تے پہلے کہنا سی شہزاد اکبر قادیانی ہے، تے بعد کہنا جی میرا وڈا بھرا ہے تے ساڈے گلے شکوے دور ہو۔ اینی کو گل ہے۔ گل پیارے ہو جدو سیاست واسطے بابا جی فرماندے سن جدو ختم نبوت تے ناموس رسالت اپنی سیاست واسطے تسی ذاتی مفاد واسطے حضور دے دین واسطے نہیں بلکہ اپنے ذاتی معاملات واسطے کرو گے، انہاں چیزاں دا نام استعمال تے مالک تانوں ذلیل کر دے گا۔ تے جے اگر تسی اخلاص نال کھڑے رہے، یاد رکھ لینا پورا جہان تہاڈا ساتھ چھڑ دے، پروردگار تہاڈا ساتھ نہیں چھوڑے گا، تانوں ایتھے بھی عزت دے گا، اگے بھی عزت دے گا۔ اتنی ساریاں مخالفتاں دے باوجود آج بھی لبیک نو جے پاور مل رہی ہے تے ایمانداری نال دس کے مالکان دی مدد ہے کہ کوئی نہ؟ اونچی بولو۔ کراچی دے اندر انہاں نو پہلے بھی جناب جویں انہاں نے سیٹ لئی ہوندا بھی جناب دے علم وچ، اس دفعہ بھی الیکشن اگے کرنے پے کہ چلو جی انہاں نو ایک واری پھر تھکا دیو، قوم دا کروڑا روپیہ لوا کے کوئی نہیں پترو کر لو جڑا کچھ تسی کرنا ہے، حضور دے دین نے تخت آ کے رہنا ہے انشاءاللہ۔ اونچی بولو۔ ہن جناب نال گل ہے کہ تانوں ساری زندگی میں اسی تقریراں ہی سناندے رہنا ہے کہ تساں بھی حضور دے دین واسطے لبیک نال کھڑونا ہے، کھڑے ہو گے انشاءاللہ۔ پکی بات ایک پرچی رسول اللہ دے دین واسطے جیڑی اس واسطے منگی جا رہی ہے کہ رسول اللہ دا دین تخت آوے، پاکستان دی عدلیہ، پاکستان دا نظام تعلیم، پاکستان دا نظام دفاع اون دے تابع ہوئے جو محمد عربی دا دین کہندا ہے۔ کیڑا کیڑا بندہ ہے جڑا اپنی پرچی حضور دے دین نو دینا چاہندا ہے؟ سبحان اللہ۔ اور میں ایک گل کہنا چاہنا، افغانستان وچ بندوقاں چکن دی لوڑ پئی ہے، ایتھے نہیں پینی انشاءاللہ۔ ایتھے انشاءاللہ رسول اللہ دا دین محمد عربی دے غلاماں دی جناب اخلاص دی برکت نال آ جانا ہے۔ ایک ممتاز قادری نے یار قربانی دیتی، مالک نے کروڑا ممتاز بنا دیتے۔ ایمانداری نال دسو، ایک قبلہ امیر المجاہدین ویل چیئر تے بہ کے حضور دی ناموس تے پہرا دیندے رہے، حضور دے دین نو تخت دیکھن واسطے محنت کردے رہے۔ رب کریم نے جناب کروڑاں دلاں دے اندر امیر المجاہدین دا جناب جذبہ پیدا فرما دیتا، پھر نال جناب اپنے پتراں نو بھی وہ تیار کر کے حضور دے دین واسطے دے گیا۔ انشاءاللہ وقت دور نہیں، آیا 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 انشاءاللہ، کیونکہ دین سادہ مرون ملت نہیں، اے دین جناب اعلیٰ اپنی پاور رکھ رہا ہے، کیونکہ کوئی گل باقی رہے گا نہ چمن، بس رسول اللہ کا دین
हुसैन इन्हां दिनां में जिथे असी तकरीर कर रहे हैं ना, बिल्कुल इन्हां दिनां हजरत इमाम हुसैन अलैहिस्सलाम मक्के तो हिजरत फरमा के करबला की जानब जा रहे थे, बिल्कुल इन्हां दिनां में, ताकि तुहानू ते मैनू पता लगे कि मक्का ते मदीना सोने मुस्तफा दा, ये मक्का मदीना छोड़िया जा सकता है पर सोने मदीने वाले दा निजाम नहीं छोड़िया जा सकता। जिन्होंने लोगों को बहुत ज्यादा गैर सियासी गल दे उत्ते जनाब शौक होंदा है, उन्होंने बस इतनी जी गल है कि मौला हुसैन अलैहिस्सलाम गैर सियासी बन के सारी जिंदगी बैठ सकते सन, सारी जिंदगी अपने नाना जान दी पाक गद्दी ते बैठ सकते सन, लेकिन उन्होंने की फरमाया, उन्होंने यही इरशाद फरमाया, तुहानू भी मैनू भी यह दर्स दिता कि फरमाया क़यामत तक यजीद दी सियासत के खिलाफ हुसैन दी सियासत आवाज उठाती रहेगी। हुसैनियत की आवाज नाल खड़े होवोगे इंशाअल्लाह, पक्की बात है इंशाअल्लाह। जदों दिल च आवे ना बुज़दिली या मफादात की सियासत, उस वेले मौला हुसैन नूं याद कर लेना कि दो चीज़ां होवन ना जिस वेले ते एक दी कुर्बानी देनी पवे ते बंदा कीमती चीज़ बचा लैंदा है। तुसीं सोचो दीन कितना कीमती है कि सखी हुसैन ने जनाब अली अकबर की कुर्बानी दी है, नाने दे दीन की कुर्बानी नहीं दी। ये दीन कितना कीमती है कि मेरे आका हुसैन ने हजरत अली असगर पाक, जनाब औनो मोहम्मद, जनाब गाजी अब्बास जैसी हस्तियां कुर्बान कीतियां, पर नाने दा दीन कुर्बान नहीं कीता। जड़ा 10,000 ते वोट वेची खलोता है उन्होंने मैं इतना आखांगा तू अपने वोट की कीमत 10,000 पाइए, ते मौला हुसैन नूं कहंदे सन तू हुकूमत ले ले पूरे हिजाज दी, असी उस पासे मुंह भी नहीं करांगे, सिर्फ असी दमिश्क तक ते बाकी इलाके च रवांगे, हिजाज तुहाडे हवाले कर देंगे, लेकिन मेहरबानी करो यजीद दे हद दे उत्ते बैत कर लो। ते मेरे आका हुसैन ने की फरमाया, मेरे आका मौला हुसैन ने फरमाया मैं गर्दन कटा सकदा, यजीद दे हाथ च बैत नहीं कर सकदा। उस वक्त बैत होंदी सी, आज वोट होंदा है, यानी यजीद नूं हुसैन एतमाद दा वोट नहीं दे सकदा। ये केड़ा हुसैनी है, लंगर हुसैन दे खांदा है, नजर अल्लाह ते नियाज हुसैन दी गल्लां भी करदा है, जनाब मौला हुसैन दे नारे भी लांदा है, लेकिन पर्ची देवण दी वारी आवे कदी किसी यजीदी दी बगल च लुक जांदा है, कदी किसी यजीदी दी बगल च लुक जांदा है, फिर कहंदा अल्हम्दुलिल्लाह हम भी हुसैनी है, हम भी आशिक रसूल है। इस तो वड्डी मुनाफकत कोई भी नहीं हो सकती। बस मेरा पैगाम इतना है, साडे बाबे ने यही सिखाया है, जिस वेले जनाब आला हालात कठिन होवन एक बारी अखां नूं बंद करो ते करबला मुअल्ला दा तसव्वुर करो, तुहाडे छोटे दिल जनाब आला मजबूत हो जावणगे ते तुसीं जनाब आला उस वेले आखण ते मजबूर हो जाओगे कि या हुसैन बने अली तेरा ज़माना याद है, छोड़ के तैबा तेरा करबल में जाना, छोड़ के तैबा तेरा करबल में जाना याद है, तेरी और नात के कुरान तू मुनो के निज़ार पर तेरा कुरान सुनाना याद है। ताजदार खत्म नबूवत मेरे प्यारे हो, यही गुजारिश है कि रसूलुल्लाह दे दीन नाल खड़े हो। मेरे बाबा जी फरमाते सन दीन ने सिहाबा दे कर्जे नहीं रखे, तो आडे किवें रखेगा? कि मेरे आका मौला ने फरमाया मेरा सिहाबी एक दिन हम खर्च करे ते बाद चावण वाले उहद पहाड़ के बराबर सोना खर्च करन, मेरे सिहाबी का मुकाबला नहीं हो सकता। ते फरमान लगे कि इस्लाम ने उन्होंने सिहाबा के कर्जे नहीं रखे जिदा एक दिरहम उहद पहाड़ नालों ज्यादा अहमियत दा हामिल सी, सोने का बनया होवे ते फिर जरा तसव्वुर करो जे दीन ने उन्होंने कर्जे नहीं रखे मेरे तुहाडे जैसे दे रख लवेगा। तुसीं खड़े ते हो दीन नाल, दीन तुहानूं इत्थे भी इज्जत देवेगा, अगे भी इज्जत देवेगा। अल्लाह ताला मैनूं तुहानूं मरदे दम तक हजूर दे दीन नाल खलोण दी तौफीक अता फरमाए, पाकिस्तान दे तख्ते हजूर दा दीन देखना नसीब फरमाए। लुत्फे सजन दम बदम कारे सजन गा इंजवी सजन द्वार